بلغل العلا بکمالی کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ میمخ مولا تمیم محمد تمیم مرشد نو لگے میم ہے کلمہ تمیم مدینہ اس میم چرازن سبے یہ سپیشل قصیدہ امام علی مقام امام حسین علیہ السلام دی محبت واسطے اور دعا گھندے ہویاں سید نور مدثر بخاری آستانہ عالیہ پہاڑپور شریف تو انہوں دی فرمائش اور دعا کی خاطر پڑھنے لگا، سماعت کریں۔ او فرمان مصطفیٰ دا فرمان مصطفیٰ دا ہے جنتی حسین دی، جنت دا صرف مل ہے محبت حسین دی، جے تک خدا دا ملک ہے بس خدا دا راج ہے، اے مالک دی سلطنت ہے حکومت حسین دی، ہے وہ برکت حسین دیے، وہ برکت حسین دیے، وہ برکت حسین دیے، وہ برکت حسین دیے، تائیں قرآن تو سن دے، تائیں قرآن تو سن دے، وے سن دے سن دے سن دے، ساری محنت حسین دیے، ساری محنت حسین دیے، تائیں قرآن تو پڑھ دے، وے سن دے سن دے سن دے، ساری محنت حسین دیے، ساری محنت حسین دیے، وے ظالم آکھیا سید بن جا، سب کچھ پیش کرے سا، آکھیا سید
حق دی خاطر سجدے سر کٹوے سان وے ظالم آکھیاؤ سید من چاؤ وے سب کچھ پیش کرے سان آکھیا سید حق دی خاطر سجدے سر کٹوے سان تہوں یزید تے اج تئیں تہیں یزید تے اج تئیں اج تئیں اج تئیں اج تئیں ہے لعنت حسین دیے پئی لعنت حسین دیے او واہ برکت حسین دیے تہیں قرآن تو پڑھ دے وے سن دے سن دے سن دے ساری محنت حسین دیے کل دنیا تے نور مدثر سے آپ اس کا توجہ چاہساں کل دنیا تے منت لاگے حضرت پیر شبیر اکبر بن راو قربان ہے کیتا نوری ہے تصویر وے کل دنیا تے منت لاگے حضرت پیر شبیر اکبر بن راو قربان ہے کیتا نوری ہے تصویر